بیلیو، تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس، جیویں کہ تہانوں پتہ چل چکیا ہوئے گا کہ 5، 6، 7 دسمبر نوں پلاک قذافی سٹیڈیم لاہور دے وچ ہو رہی ہے۔ اس کانفرنس لئی پچھلے 3 مہینے توں جیہڑے دوستاں نے دن رات اک کیتا، اوہناں سب نوں سلام ہے۔ ہن لوڑ اس گل دی ہے کہ اس کانفرنس تے ویلے سر اپڑیا جاوے، آپ وی اپڑیا جاوے، اپنے نال دے ساتھیاں نوں وی دسیا جاوے کہ ویلے دی قدر کرنی ہے۔ پورا پروگرام ٹائم دے اکارڈنگلی ہوئے گا۔ کوئی ایہہ نہیں کہ 11 وجے لکھیا ہویا تاں 12 وجے شروع ہوئے گا، کوئی 1 وجے لکھیا ہویا تاں 3 وجے ہوئے گا۔ سارے پروگرام اپنے ویلے سر ہون گے۔ سو ویلے دا دھیان رکھنا ہے، آنا ہے، ڈھل نہیں کرنی۔ ایہہ سارا کجھ جو ہو رہیا ہے، ایہہ تہاڈے لئی ہو رہیا ہے، ایہہ پنجاب پنجابی لئی ہو رہیا ہے۔ اپنی گل اسیں نہیں کراں گے تے کوئی ہور نہیں کرے گا۔ پنجاب دے مسئلے پنجابی بیان نہیں کرن گے تے ہور کون کرے گا؟ تے گل کرن نال ہی گل بندی ہے۔ جیہڑا شخص ایہہ آکھدا ہے کہ چپ کر کے ستے رہو، ککھ نہ کرو، تے اس توں بعد سارا کجھ تہاڈے جو تسیں سوچدے ہو اوہ ہو جاوے، ایویں نہیں ہو سکدا۔ کرنا پیندا ہے، ہو نہیں جاندا، کرنا پیندا ہے۔ سو آؤ کریے، آؤ بولیے، پنجاب پنجابی لئی بولیے، اپنے رائٹس لئی بولیے۔ بولاں گے تے گل بنے گی۔